السلام علیکم اقبال بھائی، یہ دسو یہ جی میت کو دفناون دے بعد ان دی قبر تے بیٹھ کے تلاوت کیتی ویندی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میت دے دفناون تو بعد قبر تے تلاوت کرن بدعت ہے۔ موضوع تے خود ساختہ روایات ان جڑے جھوٹے راویہ نے خود اپنے ڈھیڈ کول گڑیاں ہن۔ نبی پاک علیہ السلام نہیں فرمایا کہ مردے کو دفن کرن تو بعد قبر تے بہو تے قرآن پڑھو، بلکہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دے اندر اے فرمایا ہے، لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھراں کو قبرستان نہ بناؤ جیڑے گھاری قرآن پڑھا ویندا ہے، سورۃ البقرہ پڑھی ویندی ہے، شیاطین اتو نس وینن تے بھج وینن تے دروک وینن۔ تہیں حدیث کو پتہ چلا کہ قبرستان قرآن پڑھن دی جا نہیں، قبرستان قرآن پاک پڑھن دی جا نہیں۔ سنت یہ ہے کہ بندہ مردے دا جنازہ پڑھے، اگر مردہ مسلمان ہے توحیدی ہے تے نمازی ہے، ول جنازہ پڑھن تو بعد بندہ مردے کو دفن کرن تو بعد مردے واسطے اتھیں کھڑ کے دعائیاں کرے، انفرادی دعا کرے یا اجتماعی دعا کرے، ہاتھ چاہ کے دعا کرے یا بغیر ہاتھ چاہتے دعا کرے۔ سنت ہے کہ مردے کو جلے بندہ قبر دے اندر رکھے تو میت کو قبر دے اندر رکھیں دے ہویا دعا پڑھے، بسم اللہ وعلا ملتی رسول اللہ، تے جیڑے ویلے مردہ دفن تھی ونجے وقت بندہ دعا پڑھے، اللہم ثبتہ بالقول ثابت، اللہم اغفر لہ ورحمہ۔ حدیث یہ ہے کہ مردے کو دفن کرن تو بعد پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، استغفروا لاخیکم، اپنے بھرا واسطے دعا کرو، بخشش دا سوال کرو، اپنے بھرا واسطے اے دعا کرو کہ اللہم اغفر لہ ورحمہ۔ ہاں جی، کیوں؟ فإنہ الآن یسأل، دفن تو بعد ہن مردے کول سوال کیتا ویسی، دو فرشتے آسن آ کے مردے کو بلے سن تے مردے کو سوال پوچھن، من ربو کا تے ما دینو کا تے ما تقولو، مردہ اے رسا بندے آ تو اے رسا تیرا رب کون ہے؟ اگر بندے نے توحید تے نماز تے زندگی گزاری ہو سی تو بندہ فٹ جواب دے سی، ربی اللہ، میرا رب تا اللہ ہے۔ اگر بندے نے اسلام دی تعلیمات مطابق زندگی گزاری ہو سی تو بندہ جواب دے سی، دین الاسلام، میرا دین مذہب اسلام ہے۔ اگر بندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت تے اتباع دے اندر زندگی گزاری ہو سی تو بندہ فٹ کول فوراً کول جواب دے سی کہ اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم، پوچھا ویسی کہ تو محمد دے متعلق کیا آگدہ ہے صلی اللہ علیہ وسلم؟ مردہ جواب دے سی کہ محمد میرے نبی تے میرے رسول ہیں صلی اللہ علیہ وسلم۔ تا این موقع تے نبی پاک علیہ السلام فرمایا کہ اون دے واسطے ثابت قدمی دی دعا کرو کہ تہاڈا بھرا قبر اندر فرشتہ دے سوالاں دے صحیح صحیح جواب دے وے، تے جیڑے ویلے بندہ فرشتہ دے سوالاں دا گڈ آنسر کر دیندا ہے، یعنی صحیح جواب دے دیندا ہے، تو فرشتے اکا دن سمجھ پہلی رات دی دلہن دی طرح، ہیں جی، تے کو کوئی اٹھاون نہ سی، تے کو کوئی اوے تاں سس ہر ویلے نو کو تنگ کریں دیئے، او اٹھی کرما علی برتن دھو چاہتے، جھاڑو دے چاہتے، پوچا لا چاہتے، ہنڈیا کٹوی پکا چاہ، تب پہلی رات دی دلہن کو کوئی ڈسٹرب نہیں کریں دا، ہاں جی، نم کا نومت العروس، دلہن دی طرح سمجھ، تے جیلے بندہ سوالاں دے درست جواب دے دیندا ہے، اون دے واسطے جنت دی کھڑکی کھول دیتی ویندی ہے اور دسایا ویندا ہے کہ اے جنت اتھوں اٹھن تو بعد تک اللہ جنت عطا کرے سی، تے مردہ آدھے اللہ ول جلدی قیامت قائم کرنا، تے ایویں ہی بندے کو دکھائی ویندی ہے جہنم، اور آکھا ویندا ہے کہ اللہ تے کو جہنم کو بچا گی دے، یا کافر تے بے ایمان کو جہنم دکھائی ویندی ہے تے وہ آدھا ہے اللہ قیامت قائم نہ کریں، یعنی اگو دے کھلا بجاں کول
تے اگو دے عذاب کول بچاویں۔ تے ای موقع تے سنت ہے کہ تساں مردے واسطے دعا کرو۔ تے بندہ قبر تے قرآن پڑھے، قبر دے اتے سورۃ البقرہ دیاں پہلی آیاتاں تے آخری آیتاں پڑھنا، قرآن پڑھنا، اے نیری بدعت ہے۔ تے اساڈے بھولے بھالے کملے تے سادہ تے جاہل تے لا علم دیوبندی بریلوی بھراواں کو پتہ ہی کوئی نہیں ہوندا کہ اے روایات موضوع تے منکرن۔ او سادے لوگ آ لگ دن قبر تے قرآن پڑھن۔ ایویں بعض جاہل لوگ مردے کو دفن کر کے قبر تے اذان دیونا شروع کر دینن۔ تا آکھا اے ویندا ہے کہ جناب جلے منکر نکیر آسی تا اینو اذان شروع سی، مردہ آکسی ونجو میں نماز پڑھدا۔ اے فرشتہ کو بندہ بود نہیں بنا سکدا، مطلب بے وقوف نہیں بنا سکدا۔ بندہ بندہ کو تا بود بنے دے، بندہ بندہ کو تا بے وقوف بنے دے، مگر کوئی بندہ اللہ دے فرشتہ کو بے وقوف نہیں بنا سکدا، دا نہیں لا سکدا۔ تا قبر تے قرآن پڑھا بھی بدعت، قبر تے اذان دیون بھی بدعت۔ تے میرا پیارا تے چند مسات حسیب خان گال اصل اندر اے ہے کہ متحدہ ہندوستان دے اندر جیلے ہندوستان دی پارٹیشن نہیں تھئی آئی اج بھی تے خیر اون ٹائم بھی، ہاں جی اون ٹائم بھی تے اج بھی ہندوؤں دے اندر جیلے کوئی مر ویندا ہے تا پنڈت سے سادھو آ کے اون دی جڑا ہے نا اون دے شمشان گھاٹ تے مختلف اشلوک آ کے پڑھدا ہے۔ ہاں جی جیلے مردے دا کریا کرم کیتا ویندا ہے تا اون ٹائم پنڈت تے سادھو آ کے مختلف شیاں پڑھ دین۔ کیوں پڑھ دین کہ این بہانے پنڈت لوگ مردے دے کریا کرم دے ٹائم تے لوگوں کو کوئی مال وصول کر دین، کوئی کھا پی گدا۔ تا اوہ کم ہندوستان دے مولویاں نے ڈٹھا کہ ہندو تا مردہ کو کھاون دے کوئی مختلف ذرائع انہاں ایجاد کیتے ہوئے تے مسلمان مولوی تا بھوکھا رہ ویندے۔ تا مسلمان مولویاں نے جی این قسم دیاں بدعات شروع کیتن کہ قبر تے قرآن پڑھو تے قبر تے اذان دیو تے ول جیلے کوئی مر گیا کہندے گھر تا اون دے گھر تریجا کرو تے اون دے گھر کل کرو تے چلیسواں کرو تے اون دے گھر مردے دے گھر برسیاں کرو۔ مقصد کے مقصد ہے کہ تیرے گھر کوئی مرے تا مولی کو کھوا تیرے گھر کوئی مرے تا مولوی کو کھوا تے تیرے گھر کوئی جمے تا مولوی کو کھوا۔ یعنی مولوی دیاں پنجاں گھیو دے وچ تے مولوی دا سر بھی کڑھائی دے وچ۔ جویں پنڈت کوئی ہندو مرے تا پنڈت کو کھواؤ، کوئی ہندو جمے تا ہندو پنڈت کو کھواؤ۔ ایویں ہی مسلمان مولویاں نے بھی ہندوؤں دے سکھا سکھی تے ڈٹھا ڈٹھی اے طریقے ایجاد کر رکھن کہ جناب قبر تے قرآن پڑھو تے قبر تے اذان دیو تے مردے دے تریجے کرو تے مردے دے چلیسویں کرو تے نال جے رہے ایویں قبر دو تے بے مختلف قسم دیاں بدعات کرنا۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ نہیں، اے خود ساختہ طریقہ ہے جیڑا انہاں بدتیاں مولویاں نے اپنے پیٹ کول ایجاد کر رکھا ہے۔ ہن لوگاں دا کم اے ہے کہ اپنے رہ مولی کو کھواؤ تاکہ مولی کو بدتاں کرن دی لوڑ نہ پوے۔ اپنے رہ اپنی خوشی دے نال مولوی کو کھواؤ تاکہ تیرے گھر کوئی جمے تے یا تیرے گھر کوئی مرے تا مولوی کو بدعت دا سہارا نہ گننا پوے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے صحیح مسلم اندر فرمایا ہے، حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ حدیث دیاں راویہ ہن، نبی پاک فرمینن کہ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، جیڑے بندے نے کوئی این قسم دا عمل کیتا کہ جہندے اتے سیدہ حکم نہ ہویا تا او عمل مردود ہے۔ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر ہی اللہ سبحانہ و تعالیٰ نے آپ کو 3 پتر عطا فرمائے تے 3 پتر نبی پاک دی حیاتی اندر فوت تھی گئے۔
ایویں نبی پاک علیہ السلام دیاں دھیریاں، ایویں نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ختیجہ تے آپ دیاں دھیریاں آپ دیاں زندگی دے اندر فوت ہیں۔ حضرت رقیہ فوت تھئیے تے حضرت ام کلثوم فوت تھئیے، نبی پاک اور آپ دے صحابہ تے صحابیات فوت ہیں، مگر آپ صلی اللہ علیہ وسلم نے نہ قبر تے کھڑ کے قرآن پڑھا تے نہ آپ نے قبر تے کھڑ کے اذان دیتی تے نہ اپنی اولاد دا، نہ اپنی بیویاں دا تے نہ اپنی صحابیات دے فوت تھیون تو بعد نہ انہاں دے گھر کل کیتے تے نہ انہاں دے گھر چالیسویں کیتے تے نہ انہاں دے گھر ون کے برسیاں کیتے۔ ہاں صحابہ دی سنت اے ہے کہ صحابہ آپ صلی اللہ علیہ وسلم دے پڑوسی جیرے لے گھر دے اندر کوئی چنگی ستھری شے پکینے ہن تا کوئی صحابی پیغمبر دے گھر کھیر دا تحفہ آنے دا پی ہے یعنی دودھ تے کوئی آپ دے گھر جناب اجی شورما گھن کے آندا پی ہے تے کوئی آپ دے گھر کوئی مختلف تحفہ گھن کے آندا پی ہے تے سیدے پیارے نبی علیہ السلام کون ہن؟ سارے نبیاں دے سردار ہن، ساری امت دے پیغمبر ہن تے ہن، ساری امت دے پیغمبر ہن تے ہن تے خاتم النبیین ہن، نال ہی سیدے پیارے نبی علیہ السلام مسجد دے مولوی بھی ہن تے آپ صلی اللہ علیہ وسلم دے پڑوسی اپنے مولوی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت کرے نے ہن۔ تا لوگو تسا بھی کچھ شرم کرو تے محلے دے مولوی دی خدمت کیتی کرو، باقی قبر تے مولوی دے کم اذان تے قرآن پڑھنا تے کل تیجے کرنا اے چلیسواں اے سارا کچھ اے ایویں بدعات ہی ہن۔ او مولوی جیڑا تھوڑے مردے کو دھویندا ہے غسل لیندا ہے، اون مولوی کو جُتی دیونا تے کپڑے دیونا اے بھی ہندوستان دا رواج ہے، مدینے دی ریاست دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم تے آپ دا طریقہ نہیں۔ ایویں جیڑا مولوی تھوڑے میت دا جنازہ پڑھیندا ہے، مولوی کو جنازہ پڑھاون دے پیسے دیونا اے بھی علاقائی رواج ہے، ایندا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت تے سنت پاک دے نال کوئی تعلق کونی۔ مولوی اپنا ڈھڈ بھرن واسطے مختلف کم ایجاد کریندا ہے جیندا کتاب و سنت نال فائدہ کونی، تواڈے چلیسواں نال تے برسیاں نال تواڈے مرداں دا فائدہ نہیں تھیندا، مولوی دے ڈھڈ دا فائدہ ضرور تھیندا ہے۔ اللہ تعالیٰ کول دعا ہے کہ پروردگار کتاب و سنت دے مطابق جیون مرن کرن دی توفیق عطا فرماوے، وما علینا الا البلاغ المبین۔